لا تعداد مرتبہ شکر ہے اس مالک نے، خالق نے سانو سارے نو اج دا بابرکت دن جمعۃ المبارک نصیب فرمایا۔ دعا ہے اللہ کریم جل مجدہ الکریم ساڈی سارے دی حاضری اکٹھا ہونا مل بیٹھنا اپنی پاک بارگاہ وچ قبول فرمائے۔ اے ماہ شعبان دے آخری دن نے، اس مبارک مہینے تو بعد مہینیاں دا سردار ایمان والیاں دے بختاں نو جگان والا مہینہ، جنہ دی 11 مہینے نہ سنی گئی ہوئے، اس مہینے رب دیاں رحمتاں دامن پھیلا پھیلا کے آوازاں سن دیاں نے۔ ایسا پیارا مہینہ جڑا روزیاں دی صورت اللہ نے سانو عطا فرمایا ہے، اور اے رمضان دا مہینہ صرف اور صرف اے روزے اللہ کریم نے اپنے آخری پیغمبر صلی اللہ علیہ وسلم دی امت نو صرف نہیں عطا کیتے، بلکہ حضور دی امت تو پہلے بھی انبیاء دی امتاں نو اللہ نے روزے عطا کیتے سن۔ اللہ کریم نے قرآن پاک وچ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، اللہ نے فرمایا اے رمضان دا مہینہ او مہینہ ہے جدے اندر قرآن نو نازل کیتا گیا ہے، جدے اندر قرآن نازل ہویا۔ رمضان میں پوچھنے ہیں کہ رمضان تیری کی شان ہے، رمضان جواب دے دا انزل فیہ القرآن، میری سب تو بڑی شان اے وے کہ میرے اندر رب دا قرآن آیا ہے۔ تے قرآن نو پوچھیا تینوں کیڑی گل تے زیادہ فخر ہوندا ہے؟ رمضان آندا ہے میرے وچ قرآن آیا ہے، تے قرآن آندا ہے میرے وچ رمضان آیا ہے۔ حضرات قرآن دی اور رمضان دی مناسبت بہت قریب ہے، بڑی پیاری نسبت ہے۔ نہ رمضان قرآن تو دور ہے اور نہ قرآن رمضان تو دور ہے۔ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں، اللہ تعالیٰ نے قرآن پاک دے دوسرے پارے دی ایک آیت وچ فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والو، کتب علیکم الصیام، تواڈے تے روزے فرض کیتے گئے نے، کما کتب علی الذین من قبلکم، جس طرح تواڈے تو پہلے لوکاں تے فرض کیتے گئے لعلکم تتقون، روزے دین دی وجہ اے وے تاکہ تسی متقی ہو جاؤ۔ حضرات تقوی کی متقی ہونے والا معاملہ کی اینو ذرا سمجھن دی کوشش کرنا۔ ایک مثال دے کے گل نو واضح کرنا چاہنا، تسی بزرگ حضرات زیادہ سمجھدار ہو، چھوٹا جا بچہ لے لو اور روزے دی حالت جو بچہ ہوئے، روزہ رکھیا ہوئے، کسی کوٹھڑی دے اندر لے کے چلے جاؤ، اس بچے نو آکھو کہ تیرے سامنے ٹھنڈا پانی دا گلاس رکھنے ہیں، ذرا پی کے بکھا۔ بچہ آکھے گا نہیں مینوں پتہ ہے کہ میرا رب دیکھدا ہے، آکھے گا نہیں میں روزے دی حالت چاہاں۔ بندہ آگو آکھے کہ نہیں بچیا ایک گھٹ لا کے تے ویکھ کیڑا کوئی بندہ ویندا ہے پیا، آکھے گا کوئی نہیں ویندا نا، اوتھے بھی احکم الحاکمین ضرور نظر ماردا ہے، رب دی نظر اوتھے بھی جاندی ہے۔ اس کیفیت دا نام تقوی ہے۔ دیکھو پانی پینا حرام نہیں، حلال ہے، کھانا کھانا حرام نہیں، حلال ہے۔ جس وقت بندہ اپنے رب دی رضا واسطے حلال چیزاں نو بھی چھوڑنا سکھ جائے ادو متقی بن جاتا ہے۔
اس بات کو ذرا سمجھنا کہ حرام چھوڑ دینا اللہ دے عذاب تو، اللہ دے خوف تو یا اللہ دی محبت ہے، حرام چھوڑنا یہ تو ضروری ہے۔ اگر نہ چھڑیں گے تو ساڈا اللہ وارث ہے، اللہ مہربانی فرمائے اگر حرام جان بوجھ کے کرتے رہے تو معاملہ اخروی خراب ہو سکتا ہے، لیکن حلال نو چھوڑنا صرف اس واسطے کہ میں اللہ دی رضا واسطے چھوڑ رہے ہیں تے نالے رب فرماندا ہے 11 مہینے میرا رزق کھاندے ہو، ایک مہینہ میں تانوں ایسا دینا ہے، میں 11 مہینیاں دے کھادے ہوئے رزق دا اثر ویکھنا ہے، صرف رزق نال ہی پیار کردے ہو کہ میں رازق نال بھی پیار کردے ہو؟ اللہ یہ ٹیسٹ لینا ہے ساڈا، لہذا اساں اپنے آپ نو اس ماہ رمضان مبارک واسطے تیار رکھنا ہے۔ اور اس پیارے عظیم الشان ماہ رمضان المبارک ان استقبال میرے آقا علیہ الصلوۃ والسلام نے بڑے سونے آسن انداز وچ فرمایا۔ نبی پاک علیہ السلام شعبان وچ ہی پورا مہینہ روزہ رکھدے سن تے آقا علیہ الصلوۃ والسلام دا ذرا انداز دیکھو، اگر رمضان تو پہلے مہینے وچ ساری زندگی روزے رکھے نے تے پھر رمضان دے فرضی روزے دا اہتمام کنا کردے ہوں گے۔ اے 11 مہینیاں تو بعد ایک مہینہ نصیب ہوندا ہے، اللہ سانو سارے نو نصیب کرے۔ اے جدو رمضان المبارک دا مہینہ ہوندا ہے تے جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے، جنت دے 8 دروازے کھول دیتے جاندے نے اور شیطان نو جکر دیتا جاندا ہے خبردار شیطان 11 مہینے تینوں کھلی چھٹی سی، ہن میرے بندیاں نیڑے نہیں جاتے۔ ایک بات ذرا سوچ کے دسو کہ اگر اللہ شیطان نو جکڑ بھی دوے اس رمضان دے مہینے تے بندہ اپنے آپ نو اللہ دا بندہ آکھے بھی اس دے باوجود پھر بھی شیطانی کماں تو نہ روک سکے، اندے میں شیطان دا بھی قصور کوئی نہیں۔ سمجھ لو، غور کرو کہ شیطان نو تے اللہ نے بن چھڑیا ہے، او بندہ کتنا بدبخت ہے کہ اس رمضان دے مبارک مہینے وچ آ کے بھی شیطان دا دامن نہیں چھوڑ رہا۔ انہوں رمضان دے مہینے میں شیطان نظر نہیں آنا چاہیے بلکہ محمد دا رحمان نظر آنا چاہیے۔ عزیزو میرے سامنے مشکات شریف دی حدیث دی کتاب پئی ہے، کتاب الصوم دے اندر ایک حدیث پاک تلاوت کرنا چاہنا۔ اس حدیث پاک نو روایت کرنے والے نے حضرت سلیمان رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرماندے نے شعبان المبارک دے آخری دن سن، نبی پاک علیہ السلام ایک جگہ تے کھڑے ہوئے تے حضور نے سارے ایمان والے کلمہ گو غلاماں نو بلایا۔ فرماندے نے قال خطبنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی آخر یوم من شعبان، شعبان المبارک دے آخری دن حضور نے سانو خطبہ ارشاد فرمایا۔ دیکھو اے جڑا منظر میں عرض کر رہا اس منظر نامے نو ذرا غور نال سوچو کہ خطاب سنن والے محمد دے غلام صحابہ نے تے خطاب کرن والا زہرا دا بابا ہے۔ یارو بڑے تو بڑا بھی خطیب بلائیے، بڑے ہی اچھے الفاظ بولدا ہوئے، بڑا ہی سونا قرآن پڑھدا ہوئے، بڑی ہی سونی حدیث پڑھدا ہوئے، پر میرے مصطفیٰ نال سونا تے قرآن کوئی بھی نہیں پڑھدا ہوئے۔ میرے آقا علیہ السلام جدو خطبہ دیندے ہونگے پھر کیسا وہ انداز ہوندا ہوئے گا تے صحابہ سندے ہونگے تے حضور جدو لب کھول دے ہونگے وما یوہا والی زبان تو پھل گر دے ہونگے، صحابہ اپنیاں جولیاں اپنیاں پلکاں تے دامن پھیلا کے حضور دے الفاظ مبارک دا استقبال کر دے ہونگے۔ فرماندے نے خطبہ دیتا نبی پاک علیہ السلام نے، فقال تے آقا علیہ السلام نے فرمایا
یا ایھا الناس لوگو قد اضلکم شہر عظیم مبارک مبارک ہوئے اللہ نے تانوں بڑا ہی سونا عظمتاں والا برکتاں والا رمضان دا مہینہ عطا فرمایا ہے. اے تسی ایک گل تے ذرا توجہ دیو کہ جس مہینے دے ذکر دا استقبال خود مصطفیٰ کرن تے سارے نو اکٹھیاں کرن کیوں اس رمضان دی شان ہے کہ ان دے وچ قرآن آئے. اتنے میں ایک عقیدے دی بات عرض کرنا. نبی پاک علیہ السلام نے اس رمضان المبارک دے مہینے دا ذکر دا جلسہ کیتا. اے جلسہ سے اکٹھ کیتا کس مہینے دا؟ جس مہینے دے اندر قرآن آیا ہے. ذرا بول کے دسیا جی حضور نے ذکر کیتا ہے. اکٹھ کن نے کیتا ہے؟ حضور نے. تے بلایا کنہ نو؟ صحابہ نو. اے ہو گیا جلسہ. ہن کس مہینے دا ہویا؟ جس مہینے وچ قرآن آیا ہے. اگر جس مہینے وچ قرآن آئے تے اس مہینے دے استقبال تے خوشی تے جشن دے اندر اگر مصطفیٰ جلسہ انعقاد کرن اے شرک بدعت یا اے دے وچ کوئی معاملہ رد و بدل والا نہیں ہوندا تے جے غلاماں دی اج امت اکٹھی ہو کے حضور بلکہ قرآن جس مہینے وچ آئے اوندا جشن حضور منان اے اللہ دی عبادت بندی ہے. تے ذرا پیار نال دسو جس مہینے وچ قرآن والا سونا آپ آیا ہوئے اگر امتی جلسے کرن تے کہ پیر ہونا پہنا. عزیزان گرامی حضور نے خطبہ فرمایا یا ایھا الناس قد اضلکم شہر عظیم مبارک. فرمایا لوگو اللہ نے بڑا سونا رمضان دا مہینہ برکتاں والا عظمتاں والا عطا فرمایا ہے. کیڑا مہینہ؟ شہر فیہ لیلۃ خیر من الف شہر. آقا علیہ السلام نے فرمایا اے او مہینہ ہے جدے وچ ایک رات ایسی ہے جڑی ہزاراں مہینیاں دے نالوں افضل تے اعلی ہے. ایک رات ایسی ہے جڑی کئی ہزار سالاں تو افضل تے اعلی ہے. آقا علیہ السلام نے فرمایا کیڑا مہینہ؟ جعل اللہ صیامہ فریضۃ. اللہ پاک نے اس مہینے دے روزیاں نو بندیاں تے فرض کیتا ہے. وقیام لیلہ تطوعا. اے دیاں تراویاں اللہ نے اپنے بندیاں نو دتیاں نے زائد عبادت عطا کیتی ہے. تے فرمایا کیسی عبادت دیتی ہے؟ من تقرب فیہ بخصلۃ من الخیر. جیڑا بندہ ایک نفل پڑھے کانا کمن ادا فریدتن فی ما سواہ. ایک نفل روزیاں دا ایک فرض دے برابر اللہ ثواب عطا کرتا ہے. ایک نفل دا ثواب ایک فرض دے برابر ہے. تے نبی پاک علیہ السلام نے فرمایا ایک نفل پڑھیے تے ایک فرض دا ثواب ہے. ومن ادا فریدتن فیہ. تے جڑا بندہ ایک فرض ادا کرے کانا کمن ادا سبعین فریدتن فیما سواہ. ایک نفل دے بدلے ایک فرض دا ثواب ملدا ہے تے ایک فرض دے بدلے اللہ 70 فرضاں دا ثواب ادا کردا ہے. یار کیسی اللہ دی رحمت ہے. ایک نفل پڑھیے تے ایک فرض دا ثواب. ایک فرض پڑھیے تے کنیاں دا 70 فرضاں دا ثواب دیندا ہے. میں دعا کرنا اللہ سانو مکے تے مدینے دیاں فضاواں دیاں بہاراں عطا فرمائے. جڑے گئے ہو اللہ انہاں نو پھر لے جائے. میرے سمیت لے جڑے نہیں گئے کاش حضور دی نظر کرم ہوے اللہ دیاں مہربانیاں ہو جان کدی مہر لگ جائے تے اسی بھی مدینے تے مکے دا ٹکٹ لے کے چلے جائیے. جڑے گئے ہو او تے نظارے ویکھ کے آئے ہو. اور احباب جان دے ہو کہ مکے شریف دے اندر ایک فرض پڑھیے ایک نماز پڑھیے تے کنیاں دا ثواب ملتا ہے؟ 1 لاکھ نماز دا ثواب ملتا ہے. مکے شریف دے اندر ایک نماز دے بدلے 1 لاکھ نماز دا ثواب ملتا ہے. تے جے مدینے پڑھیے تے پھر 50,000 نماز دا ثواب ملتا ہے.
تے ہن ذرا یہ غور کرو، ہووے رمضان دا مہینہ، ایک فرض دے بدلے اللہ نے 70 فرضاں دا دینا ہے ثواب، تے جے اللہ مکے وچ نماز پڑھنا روزہ دی نصیب کرے تے جے ایک نماز پڑھے گا پھر کنیاں نمازاں دا ثواب پڑھنا ہے؟ 70 لاکھ نمازاں دا، 70 لاکھ نماز۔ میں پھر دہرا دینا، مینوں بڑے ایسے چہرے اج سست نظر آ رہے ہیں، ایک فرض ادا کریے رمضان وچ اللہ 70 گنا ثواب دیندا ہے زیادہ، تے روزیاں وچ چلے جائیے مکے، اوتھے ایک نماز پڑھیے، قانونی طور تے ایک دے بدلے لاکھ نمازاں دا ثواب ملدا ہے، تے پھر روزیاں وچ 70 گنا کریے تے پھر ایک نماز پڑھیے تے 70 لاکھ دا ثواب ملدا ہے۔ کدی سوچیا جے اس مکے دی وادی دے اندر ایک دے بدلے اللہ لاکھ نمازاں دا ثواب دیندا کیوں ہے؟ کدی سوچیا ہے؟ اللہ دیاں رحمتاں نے، اللہ نے اپنے حبیب نے صدقے سارے کرم کر چھڑے گا۔ ہن میں ایک شاعر کی زبان تو میں دساں انہاں ترجمہ کر کے کہ ایک دے بدلے اللہ لکھاں لکھاں ثواب کیوں عطا فرماتا ہے؟ کیڑا عرب شریف دا او قبیلہ، کیڑی عرب شریف دی او زمین؟ تے میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ نے تائیوں فرمایا ہے عرب شریف تو صدے کے جاواں عرب شریف تو صدے کے جاواں جتھے بکریاں یار جگہ جتھے آقا نے تلیاں لایا جزاک اللہ جی، تھوڑا جا سا کڑایا جائے عرب شریف تو میں صدقے جا، ہن تھوڑا جا ذوق بن گیا، بالی نہ سستی نہ، عرب شریف تو صدقے جان جتھے بکریاں یار چگائیاں، تھاں تھاں تے میں جا کے بوسے دیواں کیونکہ اوتھے یار نے تلیاں لائیاں۔ حضور دے قدم لگ گئے، حضور دیاں تلیاں لگ گئیاں نے، اللہ نے پھر ثواباں دیاں بوریاں بھر بھر کے غلاماں نوں عطا فرمائیاں۔ تے جے اللہ سانو مدینے دی بھی حاضری عطا کرے، آمین آکھو، اللہ مدینہ شریف دی حاضری عطا کرے، پورا قافلہ روزہ دا سارا مدینہ شریف ٹر جائے تے اوتھے ایک دے بدلے 50,000 دا ثواب ہے۔ 50,000 دا ثواب جدو مکہ چھوڑ کے حضور مدینے وال آئے نا تے حضور نے اوندیاں دعا کیتی، یا اللہ ایک کعبے دی بڑی شان ہے، ایتھے کوئی ایک نماز پڑھے تے لکھاں دا ثواب ہے، تے مولا جتھے میں چلیا اوتھے 50,000 دے تے یا اللہ اپنی رحمتاں دے صدقے جتھے میں جا کے ڈیرا لانا ہے اوتھے پھر ثواب دگنا عطا کری۔ آئے کیا مدینہ شریف، حضور اکرم علیہ السلام جتھے آرام فرما رہے ہیں، ساری امت دے علماء دا اتھینٹک اتفاق ہے، فرماندے نے جتنے نبی پاک علیہ السلام آرام فرما رہے نے او زمین دا او ٹکڑا جتے حضور دا جسد مبارک لگا ہے، او مٹی او خاک جنت المأوات بھی افضل تے آلہ ہے، او کائنات دی ہر ایک تھان تو افضل تے آلہ ہے۔ یارو وہ ککھ بھی کتنے مقدرہ آنے جڑے مدینے دیاں گلیاں میں چلے،
او کتے جانور بھی بڑے مقدرہ والے جڑے یار دیاں گلیاں میں پھردے نے تے جنہ مقدرہ والے لوکاں دیاں حاضریاں بار بار لگدیاں نے میرے آقا دا او روزہ جتے حضور علیہ السلام آرام کر رہے ہیں نبی پاک علیہ السلام دے درود پڑھن واسطے 70,000 فرشتہ سویرے ہوندا ہے 70,000 فرشتہ رحمت دا شام نو ہوندا ہے قیامت تک ایک گروہ جڑا ہو کے چلا گیا واری دوبارہ پلٹ کے نہیں آنی اور فرشتیاں دی واری کدی قیامت تک دوبارہ نہیں ہوندی اے اللہ دے نبی دا خاص کرم غلامہ تے وے کہ انہاں دا بار بار ٹکٹ لگدا تے مدینے دے چکر وٹدے رہندے ہائے یارو میرا وجدان آندا ہے کہ مینوں انج کہنا چاہیے خاک طیبہ شریف خاک مدینہ نو اسی بہ کے سلامی پیش کریے جدو مدینے کو جائے نا دے پوچھے نا کچھ ہے کی منگوانی ہے اے نہ آکھیا کرو مینوں کھجوراں چاہیے نے مینوں زمزم چاہیے اچھیاں چیزاں نے کدی کدی یہ بھی آکھیا کرو یار مدینے دی تھوڑی جی مٹی لے آویں او مٹی نو کدی جیب وچ رکھیا جے نا زندگی وچ جڑیاں رونقاں لگن گیاں اللہ ہی جاندا ہے میں پریکٹیکل کر کے بھی دیکھیا الحمدللہ وہ علی بھی ٹھیلا مٹی دا 3 سال دے عرصے تو میرے کول ہے تے میں نہ جس سونے دے جتھے قدم لگن اس خاک دے وچ اتنا سونا کمال آ جاندا ہے پھر نبی دے قدماں وچ کتنا کو کمال ہوتا ہے ہائے ہائے اللہ لے جے سامنے خاک طیبہ نو میں سلام عرض کرن لگا تے میں دعوت دیاں گا جے جملہ سمجھ چاہے تے اگر سارے آکھو اللہ سارے دی صداواں نو قبول کرے کیڑی خاک مدینہ کیڑی مٹی مدینہ شریف دی ایسی پاکیزہ مٹی ہے جتھے یار دیاں تلیاں لگیاں نے شاعر نے اپنے انداز کی سلام پیش کیتا وے شاعر نے آکھیا ہے تینوں چون چون سینے دے نال لاواں صدقڑے جاواں نی مٹیے مدینے دیے جے انداز سمجھ جاوے الفاظ سوکھے نے آج آخری شبان دا جمعہ ہے میں تے دعوت دیاں گا میں آکھاں گا نہیں ہاتھ چکو سبحان اللہ کو اچھی اچھی پڑھو نہیں آکھاں گا جیدہ دل گواہی دین دینا کہ میں بھی خاک طیبہ نو سلام عرض کراں یہ پڑھنا ہے تے اچھی آواز نال پڑھنا ہے تاکہ ایتھے پڑھیے جسم ایتھے روے روح زارہ دے بابا دے قدمہ میں چلی جائے تائیوں سیانے تینوں چون چون سینے دے نال لاواں صدقڑے جاواں نی مٹیے مدینے دیے تینوں چون چون اکھاں دے نال لاواں نال سرما بناواں نی مٹیے مدینے دیے نی تینوں دا سرما بناواں نی مٹیے مدینے دیے وما ارسلناک الا رحمت للعالمین لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد او جتے سونے دے قدم لگ جاندے نے اللہ انہاں تھاواں دیاں قرآن وچ قسماں اٹھاندا ہے
او یارو جتے نبی دے قدم لگ دے نے اگر او تھا سونی لگ دیئے ذرا سوچو نا پھر حضور دی ذات کی سونی لگ دی ہوئے گی تائیتے سیانے تینوں چومے چومے سینے دے نال لاوا صدقڑے جاوا نی مٹیے مدینے دیئے اسی تے اس مٹی نو بھی سلام پیش کرتے حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے کہ آقا علیہ السلام نے فرمایا کہ ایسا برکت والا مہینہ جدے بچ ایک نفل پڑھیے تے فرض دا ثواب ایک فرض ادا کریے تے 70 فرضاں دا ثواب تے حضور نے فرمایا واہو و شہر الصبر اے مہینہ صبر والا مہینہ گل شروع کی سی تقوی تو روزے اللہ نے تاں دیتے نے لعلکم تتقون تاکہ متقی بن جاؤ صرف اے پیغام جڑی بچے والی مثال دیتی ہے کہ کسے کوٹھے وچ بچے نو لے کے جاؤ روزے دی حالت وچ ہوے تے ٹھنڈا پانی دا گلاس دیو آکھو بیٹا پی آکھے گا نہیں ان پوچھا جائے گا بچہ کیوں پیاس نہیں لگی آکھے گا لگی ہے بھوک نہیں لگی بھوک بھی لگی ہے تے پھر گھٹ پانی دا پیندا کیوں نہیں او 7 کوٹھریاں دے اندر بھی آکھے گا نہیں میرا اے ایمان بچ گیا ہے کہ جتھے کوئی بھی نہ ویکھے محمد رب اوتھے بھی ویکھے ہی ویکھے حضرت یوسف علیہ السلام جدو زلیخا آپ دا پیچھا کیتا نا بادشاہ سی ملکہ سی 7 کوٹھریاں دے اندر لے کے چلے گئی دروازے نو بند کر دیتا لاک کر چھڑیا حضرت یوسف علیہ السلام نو سامنے کھڑا کیتا اپنا دوپٹہ اتار کے نہ زلیخا نے اپنے بوت دے اتے رکھیا کپڑے نال ڈھک دیتا یوسف فرمان لگے زلیخا انو کیوں پہ ڈھکنی ہے آکھن لگی کہ یوسف مینوں اپنے بت کولو رب کولو شرم ہوندی ہے یوسف علیہ السلام دیاں اکھاں وچ اترو آ گئے فرمایا کہ زلیخا تو اپنے اس رب کولو اینا حیا کرے جڑا نہ بول سکے نہ سن سکے نہ ویکھ سکے تو اپنے اس رب کولو اینا حیا کرے تے میں اس رب کولو حیا کیوں نہ کرا جڑا 7 کوٹھریاں وچ بھی ویکھی جاندا جڑا اوتھے بھی ویندا پچھلے جمعے میں ایک جملہ عرض کیتا سی مٹ جائے گناہوں کا تصور ہی اقبال گر ہو جائے یقین کہ خدا دیکھ رہا ہے جدو انسان دے دل سینے وچ اے یقین کامل ہو جائے کہ اللہ ویکھدا ہے پیا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے دور دے اندر ایک یتیم بچی اپنی ماں دے قدماں وچ بیٹھی ہے تے سحری دا ٹائم ہے دودھ ویچ دینے تے کاروبار کر دینے ماں بیٹی تاں روز بسر انہاں دا گزر بسر ہوندا ہے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ وقت دے حاکم ہو کے گلیاں کوچاں بازاراں دے اندر کاراں میں جا کے لوکاں دے حالات معلوم کردے سن کوئی اگر مستحق مدد ہے تو میں اپنی مدد کراں ہیلپ کراں آپ فرماندے نے میں ایک گھر دے کولوں لنگیا تے اندر ایک ماں اپنی دھی دے نال کچھ گلاں بھی کردی ہے سحری دا ویلا ہوے تے ماں کہ پترا اج دودھ وچ پانی پانا ہے اج دودھ وچ پانی پانا ہے تے تاکہ ساڈا نا گزر بسر اچھا ہوے کاروبار ودائیے تے پانی پا کے تے دودھ زیادہ ہوے گا خرچہ آمدنی زیادہ بن جائے گی تی کہن لگی اما نہیں میں پانی نہیں پا سکتی ماں کہن لگی پتر پا لے کھا کیڑا کوئی امیر المومنین ویندے نے پے تے تی پھڑک اٹھی کہن لگی اما جے امیر المومنین نہیں پیا ویندا آقا الحاکمین تے ویندا ہے نا پیا آقا الحاکمین تے ویکھ ہی رہا نا اے یقین کامل ہو جائے نا کہ مینوں میرا رب ویکھ رہا ہے سمجھو بندہ متقی بن گیا ہے ایک قرآن دیا آیات دی روشنی دے اندر آج دا پیغام لے جاؤ اپنے دل دے اندر اس ایمان نو مضبوط کر لو ایمان نو کامل کر لو کہ ساڈا سانو رب ویکھدا ہے
حضور نے فرمایا وَهُوَ شَهْرُ الصَّبْرِ، اس صبر والا مہینہ ہے، وَالصَّبْرُ صَوَابُهُ الْجَنَّةِ، تے جڑا صبر کرے اللہ انہوں پھر ثواب پتہ کی دیندہ ہے؟ جنت دیندہ ہے۔ حضور علیہ آقا علیہ السلام نے فرمایا وَالشَّهْرُ الْمُبَاسَاتِ، اور یہ مہینہ اپنی حلال کمائی دے وچوں دوسرے انو کھلانا تے پلانا، یہ او مہینہ ہے جڑے لوگ اپنی حلال کمائی دے وچوں دوسرے انو کھلان تے پلان، اپنی نیک کمائی دے وچوں دوسرے واسطے حصہ کڈن۔ میں حیران ہاں اسی سے نفلی کی کڈنے نے، اسی تے فرض زکات بھی ادا کرنا اس تے تیار نہیں۔ سانو انج لگدا ہے ساڑیاں فصلاں کٹیاں جان، اسی 40 کلے وڈ کے بھی 1-2 بوریاں فقیراں نو دے کے سمجھنے ساڑی زکات عشر نکل گیا ہے۔ رب فرماندا ہے وَآتُوا حَقَّهُ، اے اپنی جدو فصلہ کٹ دے ہو نا ان دے وچ غریباں دا میں حق کٹیا ہے، اگر انہاں نو حق دیو گے تواڈیاں فصلاں پاک کراں گا، تواڈیاں روزیاں نو برکت والا کراں گا۔ اگر تسی نہیں نا عشر کڈو گے، زکات نہیں کڈو گے اپنے مال دی، تواڈا مال تانوں دنیا تے بھی خراب کرے گا، آخرت وچ بھی سب دے اجدہے دی صورت وچ آ کے تانوں ذلیل تے رسوا کرے گا۔ اللہ فرمایا تواڈے مال دے اندر، تواڈیاں فصلاں دے اندر میں غریباں مسکیناں یتیماں دا حق رکھیا کہ جیڑا حق ادا نہ کرے پھر ہنیریاں تے بارشاں نے آگے فصلاں تے سٹے خراب کرنے ہی نہیں۔ پھر اسی سمجھنے ہیں مولوی جی پیر جی دعا کرو، اے بارش آ گئی 4 قطرے ڈگ پہنے سانو، ساڈا ایمان حقیقت بات ہے انہاں 4 میل دی کڑیاں دے نال اٹھ پیندا۔ اسی آنے ہاں ہن ساڈی فصل تباہ ہو جانی ہے نا۔ امام غزالی رحمت اللہ علیہ شیخ سعدی فرماندے نے اگر اس انسان نو رزق دی بجائے رازق نہ لینا پیار ہو جائے تو اس بندے دا مقام فرشتے نالوں اعلیٰ ہو جائے۔ انہوں صرف رزق نال پیار ہے، رازق نہ لائے کوئی نہ۔ تے رب نے رمضان دے کے بھی یہ سوچیا، اے آکھیا، اے حکمت بیان فرمائی کہ 11 مہینے میرا رزق کھاندے ہو تے میں انہوں ویکھنا ہے 1 مہینہ میرے واسطے رزق نو چھوڑ دے ہو کہ نہیں۔ جیڑا رزق چھوڑ دے رب اپنے فرشتہ نو فرماندا ہے او فرشتے ہو تسی آندے سو بندہ نہ بنائی، ویکھو انہیں 11 مہینے رزق دے نال نال 1 مہینہ میری رضا واسطے رزق بھی چھوڑ دیتا ہے۔ تے آقا علیہ السلام نے فرمایا وَالشَّهْرُ الْمُبَاسَاتِ، اے او مہینہ ہے جس مہینے دے اندر ایک مومن اپنی نیک کمائی دے وچوں دوسرے مومناں نو کھلاوے پلاوے، اے او مہینہ ہے۔ آقا علیہ السلام نے فرمایا وَالشَّهْرُ يُزْدَادُ فِيهِ رِزْقُ الْمُؤْمِنِ، حضور نے فرمایا اے او مہینہ ہے کہ جس مہینے دے وچ اللہ مومناں دا رزق برکت والا کر چھڑدا ہے۔ لو جی حضور نے گارنٹی دے چھڑی، اس مہینے دے اندر ایمان والا دا رزق ود جاندا ہے۔ یزداد فیہ رزق المؤمن، مومن دا رزق ود جاندا ہے۔ کوئی بندہ یہ نہ سوچے میرا رزق گھٹیا ہے، کوئی بندہ یہ نہ سوچے، رزق وددا ہے اس مہینے دی برکتاں دے نال۔ آقا علیہ السلام نے فرمایا من فطر فیہ صائما کان لہ مغفرۃ لذنوبہ، جڑا بندہ کسے ایک روزے دار نو روزہ کھلائے اللہ ان دے سارے گناہ معاف کرنا۔ یہ کتنی اللہ دی رحمت ہے، کدی شبرات دی رات دیندا ہے، کدی 27ویں دی رات دیندا ہے، کدی اللہ پاک میلاد شریف دی رات دیندا ہے، کدی محرمہ شریف دا راتاں دیندا ہے، کدی کوئی عظیم برکت والی رات۔ کتے میرے بندے جڑے نا انہاں راتاں نو آ کے انہاں دناں دے وچ آ کے میرا نام سچے دل نہ جپ جان، میرے بندے نال پیار کرن تے میں انہاں دے گناہاں دا خاتہ مٹا دیں۔ اللہ دی کتنی رحمت ہے، بڑی وسیع رحمت۔ اپنے آپ کو تیار کرو۔ تے آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ایک روزے دار نو روزہ افطار کرائے، حضور فرماندے کان لہ مغفرۃ لذنوبہ، اللہ ان دے سارے کالے گناہاں دے چٹی چادر رحمت دی پا چھڑدا ہے۔ اللہ اگر کسی نے روزہ افطار کرایا ساڈے گناہ مٹدے نے تے پھر سانو یہ سعادت حاصل کرنی چاہیے۔ اللہ نے محبوب علیہ السلام نے فرمایا پھر صرف گناہ ہی نہیں مٹدے، اگلا انعام۔ حدیث میرے سامنے میں ایک ایک لفظ پڑھ رہا، آقا نے فرمایا وَآتِيكَ رَقَبَاتِهِ مِنَ النَّارِ، اللہ جہنم دی آگ تو آزادی بھی دیندا ہے۔ یار ویکھو کتنا انعام ہے اللہ پاک،
جہنم دی اگ تو آزاد بھی کردا ہے. کیوں؟ کسے روزے دار دا روزہ کھلایا. اچھا نبی پاک علیہ السلام نے جلسے دے اندر ایک گل فرمائی, جیڑا روزے دار نو روزہ افطار کرائے اللہ ان دے گناہ بھی معاف کردا ہے اور اللہ انہوں دوزخ تو خلاصی بھی عطا کردا ہے. مثل اجرہ من غیر ان ينقص من اجرہ شیء, جیڑا بندہ روزہ رکھن والا جن نے افطار کرنا ہے جنہ ثواب روزے دا انہوں ملے ہے, افطار کران والے نو بھی اللہ روزے دے برابر ثواب عطا کرے گا. واہ انیاں برکتاں دا مہینہ سانو نصیب بھی اللہ کرے. پھر بھی اسی آکھیے ساڈا ڈھڈ پیڑ ہوندا ہے, ساڈیاں اکھاں درد کردیاں نے, میرے کو ٹریا نہیں جاندا, میں روزہ رکھاں تے میرے کولوں کم نہیں ہوندا. چلیا نا, ماں چھوٹے جے بچے نو بیماری دی حالت وچ کڑوا شربت دا ایک چمچ دیندی ہے, بچہ سمجھدا ماں میری دشمن ہے, ماں میری پتہ نہیں کی میرے نال کردی ہے, کوڑی چیز کیوں دیندی ہے. بچہ نہیں جاندا اصل دے وچ اس کوڑی دوا دے اندر ہی میرا پڑا ہے. تے اسی بھی یہ سمجھ لیا روزہ پتہ نہیں ایک کوڑا جا شربت ہے جڑا ایک کوڑا گھٹ پرانگے کھورے کی بن جائے گا, اصل دے اندر ایک کوڑا گھٹ پرانگے تے جہنم دی اگ تو بھی اللہ آزادی عطا کرے گا. آقا علیہ السلام نے اگے فرمایا, اچھا اے جدو اعلان کیتا نا جڑا روزہ افطار کرائے تے انہوں اے انعام اکرام ملدا ہے. صحابہ نے کام سوکھا کر چھڑیا غریباں سی. صحابہ دے وچوں حضرت سلیمان فرماندے نے قلنا یا رسول اللہ لیس کلنا نجد ما نفطر به الصائما, سونیا اسی سارے اکو جے تے نہیں نا, کوئی ماڑا ہے, کوئی غریب ہے, کوئی فقیر ہے, کوئی نام ہی کوئی روزہ کھول کے کرا سکے افطار, تے سونیا انہاں واسطے بھی کونا کو تے ہیلا وسیلہ ہونا ہی چاہیے نا. آقا علیہ السلام نے فرمایا فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعطی اللہ ھذا الثواب من فطر صائما علی مزمۃ. نبی پاک نے فرمایا نہ رج کے روٹی کھوایا جے, دودھ دا ایک گھٹ پیا جائے جے تانوں یہ ثواب مل جائے. دودھ دا ایک گھٹ, ایک گھونٹ دودھ دا اے پلا دیو کسے روزے دار نو افطاری دے ویلے, اے اللہ پاک تانوں او دے بدلے بھی اوہی ثواب عطا کرے. اچھا نبی پاک نے دوسری گل ارشاد فرمائی او تمرتن, کوئی ایک کھجور ہی کھوا چھڑیا جے. ہائے ہائے ویکھو اے حضور دی عطا ہے, اے حضور دا کرم غلاماں تے. جے اگر ایک کھجور روزے دار نو کھوایا جہنم دی اگ تو آزادی ملدی ہے, تے پھر سمجھو نا جڑا رج کے روزے دار دی خدمت کرے اللہ کتنا اجر دے گا. ایک یا دودھ کا گھٹ دے دے یا ایک کھجور دے دے اور یا او شربت من ماء. آقا علیہ السلام نے فرمایا یا کوئی بندہ پانی دا ایک شربت دا ایک گھٹ ادھا گلاس کسے روزے دار نو پلا دے اللہ تامی یہ ہوئی ثواب عطا فرمائے. دیکھو اللہ پاک دا کتنا کرم. حضور نے فرمایا ومن اشبع صائما سقاہ اللہ من حوضی شربتا. اے بڑی پیاری بات جے. اچھا دنیا دے اوتے اللہ پاک کی خلاصیاں عطا کرے گا, روزے دار نو روزہ افطار کران دا انعام, گناہ معاف ہوندے, اللہ جہنم دی اگ تو آزادی دیندا ہے. تے نبی پاک علیہ السلام نے حشر دے میدان والا کھاتا بھی کلیئر کر چھڑیا ہے. آقا کریم علیہ السلام نے فرمایا وَمَنْ أَشْبَغَ صَائِمًا سَقَى اللَّهُ مِنْ حَوْضِهِ. نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہونے, گناہاں دے اندر دل دل دے اندر پھسیا ہونے, ہر بندہ اپنے اپنے پسینے دے اندر پھسیا ہوئے گا. آقا علیہ السلام نے فرمایا کھان دی پرواہ نہیں ہوئے گی, قیامت والے دن کسے نو بھوک بھی نہیں لگنی. حضور نے فرمایا جدو لگے گی پیاس لگے گی, میرے آقا نے فرمایا دنیا دے اتے جڑا رب دی رضا واسطے ایک روزے دار نو روزہ افطار کرائے گا, شربت دا ایک گھٹ پلائے گا, اللہ حوضے کوثر دے جام بھی انہوں عطا کرے گا. اللہ حوضے کوثر دے جام بھی عطا کرے گا. کچھ بندے آندے نے قیامت والے دن حضور دا واس ہی نہیں چلنا. بندے آندے جے, بندیاں دا عقیدہ ہے, آندے نے اوتھے کی حضور نو اپنی پئی ہونی, چلیا تو کتے بھولیا پھرنا.
ایک روزے دار نبی دے غلام دا روزہ ہوئے تے انہوں کو افطاری کران لگیا شربت دے چند کوٹ پلائیں ان دے بدلے زہرہ دا باپا حوضے کوثر دے پیالے عطا کرے گا تے جے ساری زندگی سنت رسول ادا کر دے گزر جائے پھر کتنا کو کرم ہوئے گا زہرہ دے باپے دا تیرے تے آقا علیہ السلام نے فرمایا میں حدیث پڑھ رہے یار کوئی اخباری رپورٹ نہیں آقا علیہ السلام نے فرمایا سق اللہ من حوزی اچھا تسی ایک بات یاد رکھنا عربی دے اندر کسے بھی نام دے اگے یہ آ جائے نا چھوٹی وہ یہ اپنے وال اشارہ کر دیئے مطلب اپنے وال نسبت کر دیئے ایک ہوندہ نا حافظ آباد دا رہن آڑا انہوں سے یعنی حافظ آباد دی کیونکہ حافظ آباد دے ویج رہن آڑا ہے لاہور آلے بندے نو آنے لاہوری فیصل آباد آلے نو آنے فیصل آباد دی سیال کوٹ آلے نو آنے سیال کوٹی اے یا نسبت دی لائی جان دیئے آقا علیہ السلام دا جملہ ذرا غور نہ سنو غلامو حضور فرما دے نے سق اللہ من حوزی اللہ نے پیانا میرے حوض سے میں پتہ نہیں گل سمجھا سکیا یا نہیں آخری لمحات میں ذرا مسکرا کے سنو آقا علیہ السلام نے حوض دے بارے فرمایا اے حوض کسے ایرا گہرا نتو خیرہ دا نہیں اے حوض بھی غلامہ دے آقا لجبال محمد کا ہوئے گا سق اللہ من حوزی شربتا لا یزمع لا یزمع لا یزمع جڑا ایک پیالہ پی لوے گا میرے حضور فرمانے نے قیامت دا دن 50,000 سال دے برابر ہوئے گا 50,000 سال دا دن گزر جائے گا ایک گھٹ حوضے کوثر کو پینا لے لو 50,000 سال پیاس نیڑے نہیں آوے گی پیاس نیڑے ہی نہیں آوے گی لا یزمعو کدی بھی پیاسا نہیں ہوئے گا حتی یدخل الجنتا اے الفاظ تصدیق کر دینے حضور فرمان دینے انہوں حوضے کوثر دے جام بھی پلایا جائے گا تے پھر اللہ انہوں جنت جو داخلہ بھی عطا کرے گا کس عمل دے بدلے جیڑا عمل اگر روزے دار نو افطار کرایا جائے اگر روزے دار نو افطار کرایا جائے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کیڑا مہینہ رمضان دا مہینہ وہو شہر ایسا مہینہ اولہو رحمت ایدے پہلے 10 دناں وچ رب دی رحمت چھم چھم بندیاں تے برس دیئے کیڑا مہینہ وَأَوْسَطُهُ مَغْفِرَةٌ جدا دوسرے 10 دن دا عشرہ مغفرتun اللہ پاک بندیاں نو بخشش دیاں وعیدہ سنان دے بخشش دیاں سنداں عطا کر دے کیڑا مہینہ وَآخِرُهُ اِتْقُم مِّنَ النَّارِ اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا اے او مہینہ جدے آخری 10 دناں دے اندر اللہ روزے دارانو روزیاں دی برکت نال جہنم دی اگ تو بھی آزاد کر چھڑدا اللہ اتنا پیارا مہینہ ساڈے وال تشریف لے کے آ رہے ہیں عزیزو آج ہی بہ کے نیت کرو اسی اس رمضان المبارک دا ادب کران گے احترام کران گے پورے ذوق شوق دے نال روزے بھی رکھاں گے اگر کوئی بیمار نہ ہو جائے تو شریعت دے مطابق جتے جتے کسی نے گنجائش ملتی ہے وہ گنجائش دا فائدہ اٹھائے اور حضور نے جس مہینے دا اتنا پیار دے نال ذکر کیتا ہے اپنے غلاماں نو اکٹھیاں کر کے اندیاں برکتاں اندیاں شاناں عظمتاں سنائیاں نے وہ سانو بھی پیغام یہ جاندا ہے اسی بھی اپنے آقا لجپال علیہ السلام دی تعلیم تے عمل کر کے اس ماہ مبارک دے اندر جتنا بھی ہو سکے اپنی نیک کمائی دے وچ رب دی راہ وچ بھی خرچاں گے اپنی فصلاں دے عشر بھی کڈاں گے اپنے مال دی زکات بھی ادا کراں گے جڑے غریب فقیر یتیم مسکین نے اللہ نے چاہیا اپنی نیک کمائی دے وچوں اس رب دی رضا واسطے اسی انہاں دے نال بھی تعاون کراں گے اللہ پاک ساری حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے اللہ پاک سانو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا